مجلس میں شرکت فرمائیں۔ اب آپ کے سامنے علامہ نظر عباس کنیالی صاحب اور اس کے بعد شبیہ تابوت اور علم عباس علیہ السلام کی برآمدگی ہوگی۔ درود پڑھیں محمد آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم قل ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آلہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ علیم وحافظا مقائما لنا سلما دلیلا غائبا حتى تسكنه وارزقك طوبا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب يا وجه الحسن عليه السلام اكشف كربي وكرب المؤمنين بحق اخيك الحسن عليه السلام يا رب الحسن بحق الحسن عليه السلام اشف صدر الحسن عليه السلام بحق ذكره حجت القرآن التماس رحمان رحیم کریم اللہ ان تمام مومنین اس بار مقدس جگہ کے دعا قبول کریم اللہ تیرے ہوئی ریاض دی سفیزہ ان عزتوں میں مومنین دائر دعا یہاں کی فقیر تیری دی یا کریم المولا پڑھے اپنے دربار قبول فرما اس کا بہترین اجر ان دے مرحومین تیرا مالش خرچ فرما پروردگار عبارگاہ اور جتھے جتھے ذکر محمد و آل محمد ہوئے ان تمام جگہ بارگاہ نقطہ قیامت آباد شرف فرما مولا نے تمام مومنین و مومنات رزق کے مقل شعور عزت مقت توفیقات اضافہ فرما جنہ جنہ مومنین و مومنات نے میری زندگی و مومنین مصطفیٰ فرما بھائی ریاض کے اہل خانہ سمیت ان کے تمام دے نیک شرع حضرات پورے فرما حجت دوران تا ظہور جل فرما مومن مخصوص و کامیابیوں کا برہمی نصیب فرما برحمت قائم اور الرحمین دعاوں دی قبولیت واسطے مل کے بلند صدا محمد و آل محمد کا مقام بلند ہے اتنی بلند صلوات استقبال روح معصومہ کی خاطر اکھی بند کر کے درود پڑھو اپنے اپنے مرحومین میں بھی ثواب پہنچاؤ اور بالخصوص بانیان دے مرحومین دے درجاتی بلندی واسطے مل کے صلوات آیت اللہ لسان اللہ حجت اللہ امام ولی العصر تے محمد و سلام کی واسطے مل کے صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات خصوصا على أبي القاسم
محمد المصطفى الطيبين الطاهرين المعصومين الشرفاء الذين ذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا الأولين والآخرين علي بن أبي طالب أمير المؤمنين الذي قيل في شانه ضربة ولي يوم الخندق أفضل من عبادة السبعين والد سبتين الحسن والحسين پھر بھی درود اما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وانا من الحسين جوانان جنت سردار دی ذات صلوات زی بقار ساداتو یا رسالہ حکم دی تعمیل ایک لبو فضیلت اور اس کے بعد جو حکم ہے اس کے مطابق ذکر رسالہ صبح دی مدرس باب شروع ہے تسلی آپ کے بہت جتنا چر بندہ مجلس حسین گزارے جتنا وقت بندہ ذکر حسین گزارے وہ کریم اللہ اپنے فرشتوں کو حکم دیتا ہے یہ وقت یہ ٹائم اس بندے کی زندگی چ نہیں لکھنا ایک حسین دکھاتے چلے بہت شکریہ فضائل کی ڈیوٹی تے ہو گئی حکم دی تعمیل ہے اور انشاءاللہ تھوڑا تھوڑا ذکر کرتے ہوں گے تے شبیہات تے زیارت کراندے رہوں گے لکھنؤ دے دو بہت بڑے شاعر گزرے ایک سید تے ایک امتی ہے ایک سید ایک غیر سید سید کا نام میر بابر علی انیس اور امتی کا نام مرزا سلامت علی تبیر پھر سوچ سید میر انیس غیر سید امتی مرزا سلامت علی تبیر اور پھر اتنے مقبول شاعر مولانا کہ ایک دن میر صاحب نے میر علی صاحب گزر رہے تو مرزا صاحب سامنے گزر کے آتے ہیں بھائی تو تے سید ہیں تے نسل رسول ہیں تے علی و بطول دا پتر ہیں تے
तेरी शायरी ते कबूल है साइयां दे दरबार विच मेरी पता नहीं कबूल है भी या नहीं। शायद ये जुमला मेंबर ते मैं पहले ना किया होवे जे समाता में चेक करने लगा मीर साहब ने मिर्जा सलाह साहब का मुंडा हिलाया तो फरमाया ख्याल कर मौला का फरमान नहीं पढ़िया शक दी नमाज ना हो यकीन दा सौ जाना बेहतर जी जी नजल बलागत फरमान नहीं पढ़िया शक ना कर उसका जी नहीं तुसी तो सैयद हो सैयद ए सरकार के दरबार तुहाडे शेर और रुबायात एक कबूल ने मेरा पता नहीं सरकार की बनेगा मुड़ मीर साहब को की लगनी आई साइयां को एक गिला चंगा ना लगा यकीन करो मीर साहब ने तैयार चले ना मौला का फरमान है कि नमाज पढ़ो तो यकीन ना कि तुम्हारी कबूल हो गई है तुम्हारा सजदा कबूल है जिस सजदे में अली है उस अली का सदका सजदा कबूल ये तो बड़ी क्या बात है बहुत शुक्रिया तुम्हारे चेहरे में ज़ियारतां हो गई ना सोना जिक्र हो गया कबूल है उसका जी पता नहीं रात शेर ला के सौ गए सुबह तकिया चेक किया ते शेर दे थले रुबाई दे थले शहनशाह ए नजफ दे हथां दी मोहर लगी हुई खैर हो गए अजे भी जड़े सिर हिला रहे हैं थोड़ा जहा मेहनत करना ताकि जुबान हिलाओ तो जिक्र पाक मुकम्मल हो जाए शहनशाह नजफ शाह नजफ बादशाह नजफ के हथां की अंगूठी की मोहर शेर मजमूए के थले फिर बाबा शाह जी ये लिखिया तो मुड़ के मेरा दिल करे छाप ना बजाऊं दिल करे जो दीवाना मौला अमीर अलैहिस्सलाम दा शायर जाकर ते बहुत नामवर जाकर ते शायर दे दिल करे अखीर हो जाए बाहर निकले तो बर्दाश्त नहीं हो रहा इस करके ना ते मीर साहब के सामने आके ना मीर साहब ने मीर साहब ये ध्यान करियो आवे जरा सरकार फरमाया की गल ए देखो ना मेरे शेर ते थले जरा ध्यान करियो गौर नाल देखियो मीर साहब थले देखियो तो सखा मुबारक होवे ये ते शाह नजफ दी मोहर है वो सखा ते मेरी फिर कबूल हो गई है मेरी फिर कबूल हो गई ना शायरी ते फिर बाकियां दी ते रह गई सिलसिले रह गए ना हुण एक गल मीर साहब दे इत्थे चुकी इत्थे कि मेरी कबूल है ते बाकी सिलसिले रह गए दिल च ख्याल आया भाई इसकी ते कबूल हो गई इन्हों तो सर्टिफिकेट मिल गया उसके हाथ की तरफों उस हाथ की मोहर जिसनों रसूल अल्लाह का हाथ आ जिस हाथ नो रसूल यदुल्ला आखर उस हाथ की मोहर लग गई तो मेरे शेर जितने भी लिखे गए पता नहीं कबूल है या नहीं आखिरी जुमले आपके ते ड्यूटियां लावा ये आख लगे भाई अज के बाद शेर नहीं आखना अज के बाद कोई रुबाई कोई शेर नहीं आखना उसके कबूल नहीं हुण मैनू पै गया गाओ जेड़े मीर साहब सवेरे मौला के फरमान पे सुनाते हैं वही पता नहीं इसकी कबूल है मेरी कबूल ही नहीं मेरे ते मोहर ही नहीं लगी होंगी जिस अली मोहर लाई है ना मिर्जा सलामत अली दबीर दे शेरां ते ओ अली पुत्र दे ख्वाब विच खुद आए
میر صاحب تے مرزا صاحب تے شیری مجموعے تے ریاض بھائی مور لائی ہے نا وہ پتر تے خواب کی حقیقت خود آئے تے مونڈا ہلایا امیر انیس اٹھ کھڑوتا شاہ نجف میرا سلام فرمایا میرا بھی سلام تے کی گل ہے جو پریشان ہے ہو سکے سرکار پریشان نہ ہوا تے کی کروں مینوں مراد ہی نہیں ملی میں خالی ہوں میری جھولی خالی ہے سرکار میرے کو مراد ہی کوئی نہیں اس کا شعری مجموعہ قبول ہے تے میرا قبول نہیں سرکار فرمایا خیال کر تو میرا پتر ہو کے یہ جھکیاں گلاں نہ کر کدے سنیا ہی بندہ کیا نیت نال ہوئے تے علی خالی موڑ چھڑیا ہوئے شیراں تے مرزا صاحب تے میرے بھائی نے تو انہاں شیراں تے مور ہے تے میرے شیر تے مور کوئی نہیں میری قبول نہیں ربائی قصیدہ یہ شیر تہاڈے دربار وچ قبول نہیں سرکار فرمایا قبول ہے تے تو کرنا ہے اگر قبول نہ ہون اسی شیر آکھن دی طاقت ہی نہیں دے گے اگر قبول نہ ہون نا تے اسی شیر آکھن دی طاقت ہی نہیں دے ساڈے دربار وچ قبول ہیں تے زباناں حل دیاں میں علی ہر اس زبان دا مالک ہاں جس زبان وچ طہارت بھی ہے تے میری پاک اولاد دا ذکر بھی ہے تو اس نے سرکار پھر میرے شیر تے مجموع مور کیوں نہیں بہت بڑا جملہ ہے جڑا شاہ نجف امیر انیس کا مولا ہلا کے فرمایا سرکار فرمایا اس دے شیری مجبورے تے مہر لانا علی مجبور نہیں صرف حل جزاء الاحسان الا الاحسان اسی کسی دا ادھار احسان رکھن والے نہیں اس دا کمال ہے کہ وہ غیر ہو کے تے میری تعریف پیا کرتا ہے تو پتر ہے پتر پیواں دیاں تعریفاں کرتے ہیں دو شیر میں جی ایک آخری جملہ ایک مرزا صاحب ہے ربائی ہے دو شیر مرزا صاحب دے نے تے دو شیر میر انیس دے نے ایک مرزا صاحب گھر بیٹھے نے تے جی میں ہوں سورج ڈھلتا پیا نا ہوں ایویں سورج ڈھلتے کو ویکھ کے شاہ جی عجیب جہا تخیل خیال ذہن وچ آیا بلکہ خورشید سر شام کہاں جاتا ہے سورج ڈوب رہے ہیں یہ سر شام یہ کتنے جانا ہوئے گا ذہن چاہ رہے خورشید سر شام کہاں جاتا ہے یہ شعر مکمل نہیں ہو رہا خورشید سر شام یہ پریشان ہوئے لوٹا ویلا باہر نکلے تے اگوں شریف سیداں دا شریف نوکر شریف پتر سامنے آ رہا ہے ادھروں شریف نوکر ودیا ادھروں سید ودیا تے ویکھ کے آ رہے ایک دوسرے کے مزاج نو جان دیا لیکن سرکار کی گل ہے اج پریشان ہو وہ سیداں نو مان کے پریشان نہیں ہوئے گا سرکار پریشانی والی کرنی ہے کہ عجیب جائے کہ تخیل ذہن چاہے کہ جی بھئی خورشید سر شام کہاں جاتا ہے اس کے سرکار ایک والی شیر پھر آکھو کہ انجے سمجھو کہ مصرع مکمل ہو گیا اس کے جی آخنا خورشید سر شام کہاں جاتا ہے انہاں کیا تبدیل پہ انیس پہ روشن ہے جہاں جاتا ہے خورشید سر شام کہاں جاتا ہے انیس پہ روشن ہے جہاں جاتا ہے کہاں مغرب کی جانب ہے قبر علی یہ شمع جلانے کو وہاں جاتا ہے کیا بات ہے نہیں آیا بتا مدرسہ
ایک شعر ہو تہاڈی محبت ہوئے کہ آخری آدمی تک اے میر صاحب دا نویکلا شعر خورشید فلک عکس تورے تاج علی ہے. میں شعر نہیں پڑھتا جی ہمیں زیر جا گیا خورشید فلک عکس اے جڑا میرے مولا دے سر تے تاج ہے نا تاج علوی اے خورشید فلک عکس تورے تاج علی ہے. دنیا میں جو بھی ہے وہ محتاج ہے. شعر مرزا صاحب دا. اچھا جی میں پھر آپ دینا اچھا کیا خورشید یہ سورج خورشید سر شام کہاں جاتا ہے نہ معلوم ہے انیس کو جہاں جاتا ہے. مغرب کی جانب ہے قبر علی یہ شمع جلانے کو کہاں جاتا ہے. مرزا صاحب نے قبلہ درس بنایا ہوا ہے درس اتنے کافی سارے بچے پڑھتے ہیں. مرزا صاحب انہوں نے سکھانے نے شعر رباعیات قصیدے علم منطق علم کلام علم فقہ یہ سارا درس و تدریس کا نظام جاری. وہ ساری لکھنؤ کی گل ہے. آغا حسین مرحوم پڑھتے ہوتے ہیں جملہ تے صاحب خلاصہ ایک رسالہ چھپتا ہے وہ دیتے بھی یہ واقعہ انجے درج ہے کہ مرزا صاحب بڑا بڑا درس لکھنؤ کا جامع مسجد بھی نام تے اوتھے درس پڑھاندے نے تے بچیاں نوں ذاکر بناندے نے. مولا شہنشاہ ایک دن مرزا صاحب کا دروازہ کر کے شگرد نو آخر میں پتہ کر کون ہے دروازے تے. شگرد انج کر کے دروازہ کھولیا نگاہ کی تھی ایک برقع پوش بی بی پردہ دار نال او دے 4 یا 5 سال دا بچہ جدے وال سنہری اکھاں گوریاں بڑا سونا چند نالوں سونا وہ بچہ تے اس شگرد شریف استاد تے شگرد سلام کیتا. پردے دار مزدور میرا سلام. انہاں آخیا میرا بھی سلام. مرزا صاحب کا درس یوں ہے. اس آخیا جی جی ہاں یوں ہے. بی بی کس کو ملنا ہے؟ وہ بی بی آدھے نے مرزا صاحب کو ملنا ہے. مرزا صاحب کو ملن کا نام آیا شریف استاد کا شریف شگرد آئی ان پورے آنے دوڑ کے آ کے مرزا صاحب آگے راستہ تو گیا رام میں واپس اس آخیا کہ اللہ تسی بھی ذرا جلدی جاؤ تہاڈے دروازے تے ایک پردہ دار مزدور آئی کھڑی جنہوں نے سمجھ آئیے انہوں نے ہائے نکل گئی سونی ہائے کرنا لے ہو معرفت آئے لوگو. پردے دار مزدور دا سن کے شریف سیداں دا شریف نوکر پگ نہیں سنگڑیا جتی نہیں پائی تر کے آ کے دروازہ کھولیا. ہوں انداز تہاڈے سمجھ چاہ گیا کہ ہائے بے بس نکل آئے گی. انج کر کے نہ مزدور نال نہیں ویکھیا انج کنڈ کی تھی تے کنڈ کر کے ایکو لفظ آکھیا ہے بی بی اگر تو وسدی ہے لکھنؤ دی تے میرے دروازے پہ نہ آئی ہوتی مینوں سنیا بھیج دے دی میں توڑ کے تیری گل سن لینا. مرزا صاحب دے اتھرو اتھے آ پئے. فرمایا اسی تے اگئی 1400 سال تو کئی بیبیاں دے دروازے دے ٹر آئے نو روندے پئے ہیں. اسی تے اگے بڑے دکھی لوگ ہاں. اسی کئی دروازے تے ٹر آئے نو اور کئیاں دروازہ تے اگ لگن نو اجے تک روندے پئے ہیں. تے تینوں میرے نال کوئی کم آئی تے نہیں سنیا بھیج دے دی میں توڑ سن لیتا. مزدوراں دی نہیں قبلہ پیاسا کھو کول آندا ہے کھو کدے پیاسے کول نہیں گیا. فرمایا حکم کر قبلہ اے میرا 4 یا 5 سال دا بچہ ہے اے میرا پتر ہے. ساڈا تعلق لکھنؤ دے دور دراز علاقے نال ہے تے قبلہ اینوں میں اس لیے اتنے لے آئی ہاں میری مجبوری ہے. جدوں وہ چڑھ چڑھتا ہے نا
جس چانے چ وستے بھین بھرا نو لوٹی پے گئے مرحبا شرما کے رونا تھوڑے شرما کے رونا دے دن نے چیلن دے دن نے آؤ انہوں نے یاد کریے جنہوں نے شام تک پہنچایا کسی نے قبلہ جدوں چند چڑھ گئے جس وچ وستے بھین بھرا اجڑ گئے تے ساڈے کول دور دراز علاقہ ہے کوئی مولا دا ذاکر سالوں میسر نہیں ہوندا تے میں چاہنی ہے تہاڈے گھر سے جے داخل ہو جائے تسی اینوں رکھ لو اے ذاکر بن جائے تے جدوں اے ذاکر بن گیا نا تے قبلہ جدوں میں اینوں گھر لے گئی تے محرم دا چند چڑھیا تے میں اس نوں آکھاں گی ذرا پیپر تے بہو مینوں شبیر دا لحن سناؤ مینوں رسول جی بسم اللہ مینوں حسین دا لانا سنا قبلہ صاحب نے بس سر و چشم اس بچے نے رکھ لیا وہ بچہ دینا چی نہ جلدی کر رہا ہے دینا چی ذاکر بن گیا قبلہ صاحب نے ایڈا لائے تے فتین شگرد مینوں میسر ہی نہیں ہوا دینا چی ربائیاں لکھتا ہے قصیدے لکھتا ہے مسائل لکھتا ہے میرے کو لے آتا ہے میں نہ پتر تو ٹھیک لکھے ہے اور محنت کر میں بڑا خوش ہوں یا اللہ تیرا شکر ہے ایک دن گھروں ایک کنیز آئی جو اللہ صاحب درس پڑھا رہے ہیں کنیز آ کے تے آکھیا قبلہ گھر آؤ بڑا ایمرجنسی ہو گئی ہے قبلہ گھر گئے واپس آئے تے بڑے پریشان چہرے تے ہاتھ انج کر کے سوچ رہے میرا اللہ ہوں میں کی کراں کسی نے کوئی ضرورت نہ ہوئی ایو بچہ قریب آیا تے قریب آ کے آخر لگا کہ اللہ گئے سو تے مطمئن سو آئے ہوتے بڑے پریشان ہو خیر کہ اللہ صاحب ہیٹھا ہو کر کے آخر لگے ہاں میرے گھر والے کو بڑی تکلیف ہے حکیمہ جڑی دوائی تجویز کی دیے نا لکھنؤ تو بڑی دور ہے حیدرآباد تک وہ دے شاہی باغ وچ وہ بوٹی ہے اتھوں وہ ملتی ہے تے میں پریشان کیوں ہوں فرمایا پریشان میں تائیاں کہ تیز رفتار گھوڑے سوار کو میں بھیجاں تے وہ بھی 5-7 دن لا دے گا کئی دن لا دے گا تے میں کو یقین ہو گیا جو میری گھر والی گھوڑ بچتی نہیں ان شگرد انج کر کے نہ اٹھیا موڈے تے ہاتھ رکھ کے آلے قبلہ جی تسی آکھو تے او بوٹی میں لے آواں تھوڑی سونی ہوئے تو سب کے انشاءاللہ اپنے گانا چھائے نہ کرو او بوٹی میں لے آواں سرکار نے انج کر کے نہ قبلہ صاحب نے وہ پاس دیکھیا تے دیکھ کے فرما دے میری چٹی داڑھی ہے میرا چٹا سیر ہے تو 5-6 سال کا بچہ ہے نہ میں تیرا استاد بھی ہوں تے تینوں شرم نہیں آیا میں استاد نہ مذاق کر دیا تو بچے تے ایڈی جلدی بڑے کا کام نہیں تے تو کس طرح لے آئے گا بوٹی ہاتھ بن کے آتا ہے قبلہ تیری اسے چٹی داڑھی کی قسم ہے مذاق نہیں تو انہوں اجازت دے دے با دل نخواستہ نہ چاہتے ہوں میں قبلہ صاحب آخیا چال لے لیا اجے قبلہ صاحب آدھے میں اپنی جگہ تو اٹھیا نہیں وہ بچے جھولی بوٹی دی بھری ہوئی تے سامنے آ کے آدھے قبلہ اے لو قبلہ نے بوٹی دھیان ہو کے بوٹی شگردوں دیتی کے گھر حکیمہ تک پہنچا آپ قبلہ مرزا سلامت علی دبیر نے بچے کا ہاتھ نہ پیا لکھنؤ دی جامعہ مسجد میں آئی محراب ممبر محراب جتنے نماز نہیں پیش نماز کرو کے پڑھا دے اتھے بچے کو بٹھا لیا آپ سامنے بیٹھ گئے فرمایا بچہ ایک گھر کس ہے جی اللہ کا تم کون ہے جی میں تہاڈا شاگرد میں کون ہوں جی تسی میرے استاد ہو ذاکر کس کا پیا بننا ہے ہاتھ بن کے آدھے قبلہ ذاکر میں اس کا پیا بننا جدیاں بہناں نو رج کے رون کسی نے یا معرفت علی آخری جنہاں دے جی میں بسم اللہ کراؤں میں بسم اللہ کراؤں سید اس ذکر دا صدقہ مالک تینوں سے تندرستی عطا کرے ذاکر میں اس کا پیا بننا
جدیاں بہناں اودی لاش تے رسیاں پا کے آئیاں تے ظالم تازیاں نے مار کے آندے رہے ایک ایک بہن دی اجازت ہے ذاکر میں اس حسین دا پیا پڑھنا فرمایا اچھا تیروں تے معرفت ہے تے پھر میں استاد دی شان دا واسطہ اس اللہ دے گھر دی عظمت دا واسطہ حسین دی غربت دا واسطہ دس تو ہے کون سونے ہائے کرنا تھوڑا سر دا پرسا میں دیکھاں اس جملے تے جڑا تو کام کیتا ہے طاقت انسانی تو بالا تارے ایک کام انسانوں دا ہے ہی نہیں دس تو ہے کون ریاض میں کوشش کراں گا چاچے دا علم بھی منگوا لواں بھتیجی دی زیارت تبوت دی بیویاں بھی کرا دیاں تے اس دھی جڑی تماچے جھلدی رہی ہے اس نے پیو دا تابوت بھی منگوا لواں میں کوشش کراں گا مضمون اس ایک مضمون وچ میں سمیٹ لواں تھوڑا جا میرے نال ٹرو تے رل کے اج مکان دئیے چاچے دا علم ہوئے گا تے اس بھتیجی دا تبوت ہوئے گا جڑی شام تک تازیاں نے جھلدی ہوئے یا زہرا جی جی بیٹا میں کر کے تعلیمی اٹھنا ہے کر کے ماتمی کے عزادات دے شان ہے مان کرتے ہونا ماتمی کے عزادات دے ماتمی نچی تو ہٹانا جی بسم اللہ کرنا عزادار نچی تو ہٹانا یا زہرا اجی ذاکر میں حسین دا پیا پڑھنا اس کیا تو ہے کون اس سے حسین دا واسطہ دس تو ہے کون اس کیا جی قبلہ میں شاہی قبیلے دا فرد ہوں شاہی قبیلہ کیڑا تو کسی شہنشاہ قبیلے دا فرد ہے اس کیا قبلہ نہیں میں انسان ہے جو نہیں قوم جنات نال میرا تعلق ہے تے جنات تے میں شاہی قبیلے دا فرد ہوں اچھا اچھا تو جن نہیں اس کیا ہاں قبلہ جڑی میں اگلی گل کراں میرے نال وعدہ کرو میرے در سے جو کٹو گے تے نہیں میں تو ہوں جن دا چھڑیا کہ میں جنات نال تعلق ہے میرا تے میرے در سے جو کٹو گے فرمایا میں نہیں تیرو کٹدا در سے جو نہیں قبلہ کوئی زامن دیو میرے یقین ہے میں تو انہوں دور حقیقت دسی تو سا ہو سکتا ہے ڈاک کے میرے کو میرے در سے جو کر دیو فرمایا تیرا میرا اللہ زامن نہیں قبلہ میرے کوئی ہور زامن چاہیے ہے کیڑا فرمایا قبلہ میرے او زامن دیو جدے تے علی دی زخمی تے شرما تے حیام والی دھی مدینہ چھڑے آئی جدے آسرے تے زینب مدینہ چھوڑ کے کربلا آئی فرمایا تیرا میرا عباس زامنے دس تو کونے اس کیا قبلہ میں شاہی قبیلے دے جنات دے شاہی قبیلے دا فرداں وہ شاہی قبیلے بڑے نے تو کلے قبیلے دا فرداں اس کیا قبلہ میں شاہ جنات زافر دا پوتر اچھا کیڑا زافر قبلہ جدا تو سب پاسوں مرثیہ نہیں لکھیا ہن تسی تے سوکھے روئے ہو نا جڑا پتہ شیعہ تے شیعہ دے گھر جنے ہیں ماں دے جھولی تو لے کے سنا لگے وہ دی ہائے ایتھے ہونی چاہیے میں ہائے سنا قبلہ جدا تو سب پاسوں مرثیہ لکھا ہے قبلہ دے اتھرو ایتھے آ پئے فرمایا نہ اوکھا کر میں تے اس زافر دا مرثیہ لکھیا ہے جڑا کربلا دے وچ ڈھلدی دیگر نو حسین دے کول گیا تے حسین نو لاندا ویکھیا میں تے اس کافر دا مرثیہ لکھیا بچہ نے قبلہ میں بھی اس سے زافر دی گل پیا کرنا میں اودا پوترا قبلہ اٹھ کے تے بچے دے سر تے ہاتھ رکھیا او تو زافر دا پوتر ہے تیرا دادا اجے جیندہ ہے اس وقت قبلہ ہاں اجے جیندہ ہے حیرت نہ آتے نہیں وہ اجے جیندہ ہے قبلہ تو ساں آپ ہی کے فرماندے ہو کہ سارے جنات دینا پڑیاں زندگیاں ہوتی ہیں نو نبی دے دور تے جنات نے نبی دے ہتھاں تے کلمہ پڑھے تو سرکار زندہ ہے لیکن ہے مویاں تو ہی بنتا کیوں فرمایا قبلہ جدوں دا حسین نو اوکھا لاندا ویکھیا سنا کربلا جو دا آیا ہے
قبلہ سارے خاندان وچ نہیں رہتا، کتنے رہتا ہے؟ کسی ویلے پہاڑاں تے، کسی ویلے دریاواں تے، کسی ویلے بلند و بالا درختاں تے اکو ویڑ کرتا ہے اکبر دا بابا عجیب قسمت آئی میں ظافر دی، میں کتھے ٹر جاواں اکبر دا بابا میری قسمت ویکھ، میں بھی ویندا رہیا تے تو بھی مریندا رہی۔ یا زہرا سونی ہائی کرنا ماشاءاللہ اپنی جانا چاہے جی میں بسم اللہ کرنا بیٹھ کر کے رونا ماتمی کے عزادار دی شان ہے، ماتمی ہے چی تو ہٹانا عزادار ہے چی تو ہٹانا، بسم اللہ میں ہی بیتا رہا تے تو ہی مریدہ قبلہ صاحبہ کی جلدی کر اٹھ جا کے میں اپنے دادے نوا میرا استاد تے ملنا چاہتا میں جلدی نال میں کنا کبھی جلدی کرا مسئلے وچ جلدی ہو ہی نہیں سکتی۔ آؤ آج ہر کے پہنچائیے ترے تبوت، ایک جناب حسین دا، علم مولا غازی شہنشاہ دا تے انہاں دوواں پیواں دی ایک دھی جڑی شام تک مریدی رہی۔ میں کتنا بھی جلدی کر سکنا، بچہ گیا تے واپس آ گیا تے آندا قبلہ میرا دادا معافی مانگ رہا، وہ آندا ہے مرزا صاحب رو آکھ میں معافی منگنا کیوں؟ مرزا صاحب نے میرے کو پوچھنے نے کربلا دے اکھاں ویکھے حال تے میرے سینے دے اجے زخم مندبل نہیں، میں کیویں دساں گا حسین دا لانا۔ قبلہ صاحب نے ذرا منزل بلند کی تھی، تھوڑا جا ہور کھٹیا، قبلہ صاحب آکھ لگے میری طرفوں جا کے دادے نو آکھ اگر تو مینوں اج نہ ملیا میں معاشر دے دہاڑے رسول دے دکھے پاسے والی دھی دے گیا، تیری شکایت کراں گا، دل بن جاوے تے رو لویں، رونا کوئی احسان نہیں، اے تے دعا ہے اس بہن دی جڑی سکے بھرا دی لاش تو انج چپ کر کے ننگ گئی ہو جویں لگدا ہی کچھ نہیں۔ بچہ گیا جلدی نال میں تواڈے رون تو سکے جلدی نال واپس آ کے آندا قبلہ میرا دادا آندا ہے اللہ کا نام ہے، اللہ کا نام ہے، ماں بی بی پاک کے میری شکایت نہ کرے۔ آج سوموار منگل بدھ تے جمعرات ترے دن اوکھے سوکھے کٹ، جمعرات دی رات نو شب جمعہ لکھنؤ دی جامعہ مسجد دے لمے مینار دے کول میں حسن مینوں مل پائے۔ ترے دن حسین دے عاشق بڑے اوکھے گزارے، جمعرات نو نماز مغربین پڑھائی، نمازی چلے گئے تے انتظار پیا کرتا ہے میرا اللہ کہڑے ویلے رات ڈھلے تے میں حسین دے عاشق دیاں اکھاں چوماں، میں او اکھاں چوماں جنہاں اکھاں اپنے اکھیں ویندیاں سکینہ نو تماچے لگدے ویکھے۔ یا زہرا یا مخدوم آج بھی چند بندے شرما کے روتے ہیں، اج رل کے مکان دے رات ڈھلی، رات ڈھلدے ہیں شب نماز شب دا وقت قریب آیا، مرزا صاحب نکلے مسجد وچوں، ویکھیا لمے مینار دے قریب ایک بلند قد و قامت والا شخص بیٹھا ہے، زانو بلند نے، زانو دے اوتے ہاتھ، ہتھاں دے اوتے سر، اکھاں نہیں کوئی سون دے بدل نہیں، تے رو رو کے پیا تے سکینہ دا بابا کیڑی قسمت میں ظافر دی، میں ہی ویکھدا رہیا تے تیری دھی تازیانے جھلدی رہی، میں ہی ویکھدا رہیا تے تیری دھی تماچے جھلدی رہی ہے۔ آ میرے سین سکینہ سلام اللہ علیہ دی مکان قبول کر، میں جملے آخرے آتے سمجھو میرا حصہ ہو گیا، میں ہی ویکھدا رہیا تے سکینہ پیو تے زخمی میت تو جھڑکی کے اٹھتی رہی ہے، انجی روندا پیا قریب آ کے تے مرزا صاحب سلام کیتا، سلام فرمایا میرا بھی سلام، ظافر بھی نے جی آپ تسی مرزا صاحب ہو جی آپ، قریب لے گئے قدماں تے ہاتھ رکھے، ظافر ویر ایک باری اکھاں تو ہاتھ ہٹا، مینوں اکھاں چومن دے جنہاں اکھاں نال تو اکبر دے بابے نو اوکھا لاندا ویکھدا رہیا، تو سمجھ آوے تے میں نکل گئی، میں نہیں آ
میرا تو سمجھ نہیں آئی تھوڑے بینڈ ہی اتنے بلند ہو گئے ہیں کہ ہوں اگوں محنت کی ضرورت ہی کوئی نہیں زعفر اکھاں تو ہاتھ ہٹائے نو نو والی چمیاں تے چمن دے بعد پہ آخدے ہیں ہوں اللہ کا نام ہی ایک باری مینوں حسین دا اوکھا لانا سنا میں کہتے ہیں مجبور نہ کر کیوں آواز آیا میرے سینے دے زخم مجھے مندمل نہیں ہوئے کہ میرے بھرے نہیں میں کوئی کربلا دا واقعہ بھولے ہوتے نہیں اس آخیا نہیں میں نے سنا نہ مجبور نہ کر ملتے ہیں ایک دوجے نال گل بات ہو گئی معانقہ ہو گیا میں نے مل میں تے ساری زندگی رونا ہے اٹھن لگے ہاتھ لگے میں کیا ہے واسطہ بطول دی عزت دا انجے خالی نہ جا اور میں نے کچھ تے سنا جا جڑے نے بطول دا واسطہ دیتا ہے زعفر بہ گئے فرمایا جے سن سکنے تے جگر تے ہاتھ رکھ جیٹھ دا موسم 18 جیٹھ یہ میرا جڑا پتر تیرے کول پڑھدا ہے 10 محرم دا دن اس تے پیو یعنی میرے پتر دی شادی دے نام تو تہانوں اکبر یاد نہیں آیا تھوڑی ہائے مولا قبول منظور فرمائے اس آگے پھر سنا زعفر پیر میں پھر 10 منظر کیے اس آگے 10 محرم دا چند 18 جیٹھ یہ جڑا میرا پوترا تہاڈے کول پڑھدا ہے اے دے باپ یعنی میرے پتر دی شادی لکھاں تے ہزاروں دی تعداد وچ جنات شاہی قبیلے واسطے مسنداں دا انتظام دوسرے جنات واسطے کرسیاں دا انتظام پتر میرے نال سامنے بیٹھا ہے ہاتھ وچ میرے سیر ہے تے ارادہ میں پیا کرنا کہ پتر نو کھالی چاہنا سیرا بنا تے پتر دی جان چاہ کے میں نال دے قبیلے چ لے جاواں تے ارادہ پیا کرنا تے ایک بندے میرے آکھیا زعفر تیرا جے بھرا کوئی نہیں آیا چاچے دا پتر عامر اس دا نام ہے تے انہوں آ لین دے کو 10 منٹ انتظار کر لے دوسری برادری مرزا صاحب بولے اس آخر زعفر ہر کسی دور جانا ہے پتر نو کھارے جانا سیرا پر تاکہ اسی سلامیاں تو فارغ ہو کے تے اسی جائیے تے مڑ کے تسی جانو تے تہاڈا پتر جانے میں کہ جڑا بندہ گل کر پیا کرتا ہے کہ میرا بھائی یہ ٹھیک پہ آتا ہے عامر کوئی نہیں ایسا کیا نہیں جے عامر لیٹ ہو گیا یا گلا کیتا اس تے اسی تینوں منا دیا گے تو پتر نو سیرا بن قبلہ برادری میں مجبور کیتا برادری دے آنکھیں تے میں سیرا چاہیا میں آکھیا بسم اللہ پڑھو سارے بسم اللہ پڑھی میں آکھیا سورہ انما پڑھو سارے انما پڑھی اور نرم دل آزادارو یقین کرو اس تو بڑا مسائل دا جملہ ہی کوئی نہیں میں آکھیا چاروں کل پڑھو انہاں سارے چاروں کل پڑھے میں پتر دے سر تے علی اکبر دا صدقہ کر کے سیرا رکھن لگا یا دونوں دھوڑ پھٹی تے آواز آئی رستہ دیو دھوڑ پھٹی تے میں ویکھیا کوئی میرا بھائی احمد انجے وال کھلے ہوئے سیر وچ مٹی گربان چا تے چادر دا اشارہ کر کر کے پیادا ہے اللہ دا نام ہی اجے پتر نو سیرے نہ پاویں اور زعفر اللہ دا نام ہی کھڑو جا ویکھنا اس جملے تے کس کس اکھ تے مہر لگی ہوئی ہے آندا جدوں اس انج کر کے اشارہ کیتا ہے میں رک گئی میں گانڈ نہیں دیتی کہ بلا اگلی گل سنن دے وچ طاقت ہے جے ہاں طاقت ہے جا تو میں سنا قریب آ گیا میں نے آندا تروڑ سے یہ ہوئی تے جملہ ہے جڑا ہائے ہائے زعفر تروڑ سیرے کیوں تروڑا جے میرا پتر ہے تے تیرا بھی پتر ہے بد شگڑیاں نہ کر سیرے کیوں تروڑا آواز آیا تروڑ سیرے پتر دا گربان چاک کر اپنے سیرے چ بھی مٹی پا پتر دے سیرے چ بھی مٹی پا اس آخیا کیوں پاواں تو بد سگڑیاں پیا کرنا ہے ایک تے تو آیا لیٹ ہے دوسرا بد سگڑی پیا کرنا ہے اس آخیا ہونے میں ایک جنگل چوں پیا گزر کے آنا میں زعفر ویکھیا ایک مرین آئی تے کئی لکھ مار یا زہرا یا بیٹا بیٹھ کر کے خالی نہ اٹھو اللہ کا نام ہے زہرا کا نام ہے آج خالی نہ اٹھو جی میں بسم اللہ کروں میں ویکھیا ایک مرین آئی
قبلہ میں آکھیا انجے بادشاہ نال لڑتے رہندے نے جنگاں ہوندیاں رہندیاں نے کوئی تعجب والی گل نہیں مکان ہو گئی ہے بس ہن میں مولا پاک دا تابوت منگاواں انجے جنگاں اس وقت میری پوری گل تے سن جڑے میں اس جنگل دے ادھ وچ گیا نا تے ایک بندے میں گل کیتی ہے دیکھیے کہ کون ہے یہ مرین والا تے کون نے مارن والے دو بندے آپس وچ گلاں پہ کردے ہیں ایک آدھا ہے میں انہوں تیر مارنا ہے ویکھی میرا نشانہ کیسا پکا ہے دوسرا آدھا ہے نہ مار اس نو تیر سویر دا لاشاں چا کے تھک گئے تے انہوں مارن دی ضرورت کوئی نہیں او دا اکبر مر گیا ہے آپ پہ تڑپ کے مر جائے گا اگر میرے بیدیاں اس کمان اچ تیر فٹ کر کے تے گوٹی لائیے تے اس تیر چھڑیے تے میں آکھیا کہ تیر جاتا کیڑے پاسے میں تیر دے نال رفتار ملاتا گیا ظافر اس سے زخمی دے سچے پاسے آ کے تیر لگے اس کو تیر ہوئیے دونوں رکابہ تے زور دے کے اس تیر کٹے تے تیر کٹ کے تے امامے دی پٹی پھاڑ کے تے زخم تے بدیے تے مدینے آل اس منہ کی تے رو کے آدھا ہے اما زہرا تیرا پاسائی زخمی ہو جائی لیکن ذرا پتر دے پاسے روئی آوے رو میرا تے پٹیاں بنن والا ہی کوئی نہیں رہا جی میں بسم اللہ کروں حوصلے نہ بیٹھ کر کے رونا بات میں کیا زدار نشان ہے جی میں بسم اللہ کروں ظافر اس آکھے ہے اما زہرا تیرا پاسائی زخمی ہویا ذرا پتر دے پاسے ہوئی آوے ظافر میں نے کوئی ہور بھول پہ گیا میں قریب گیا تے میں نے جا کے میں آکھے السلام علیکہ یا ایوہ الضعیف او بڑھا میرا سلام میں نے آنگا ہے آمنے میرا بھی سلام میں کیا میں کون ہے میرا نام جانا والا فرمایا سب تو پہلا میں نے یہ دس تو ظافر دے پاسے پہ جانا ہے ہاں اس کا ضعیف میرا سارا کچھ جاننا ہے تو کون ہے میں نے ایکو گل دا جواب دے کہ تو جو آکھے اما زہرا تو کیڑی زہرا دا پتر رو کے ظافر آدھا ہے میں مدینے والے محمد دی دا پتر تو تو میرا مرشد حسین ہے ظافر میں منہ دے پٹ کے آکھے میرا مرشد حسین تے اجڑ کی میں گئے ہیں فرمایا جا میرے اجڑن دا چھوڑ واہ لاجپال سید اگر میرے اجڑن دا چھوڑ ظافر پتر نو سیرے پہ اپا نہیں تیرے انتظار چے میری طرفوں مبارک بھی دینی تے نال آکھی پیر حسین تے آکھ ڈائی تیرے پتر دی شادی دا پیغام میرے تک پہنچ گئے میں نہیں آ سکیا میری مجبوری ہے میرے اکبر دے سینے چ بنشی لگ یا زہرا وہ ایک بہن بنتا ہے رونا مقصد ہے مارنا مقصد نہیں رونا مقصد ہے جی میں بسم اللہ کر رہا ہوں میں کیویں آواں میرا اکبر مر گیا میری مجبوری بن گئی ہے اکبر دا نام تے حسین دا نام سن کے قبلہ صاحب میں پتر دے سیرے تروڑ چھوڑ میں پتر دا گریبان چاک کیتا ہے اپنا میں گریبان چاک کیتا ہے والا چھٹی لائیے تے میں آکھیا برادری قوم جنات میں تہاڈا بادشاہ ہو کے آکھنا میرے پتر دی شادی ختم ہو گئی جاؤ اپنے گھر ٹر جاؤ میں ہن پتر دے سیرے کربلا جاویں کھاں جڑے کربلا دا نام آیا برادری میں والی ظافر حسین کوئی تیرے کلے دا پیر حسین کو تیرے میں رو پوا تے مڑ کے میں پڑھ نہیں سکنا میں اپنے آپ تے کنٹرول کر کے کوشش کرنا میں جملے شہادت پڑھنا حسین کوئی تیرے کلے دا پیر نہیں حسین ساڈا بھی پیر ہے سانو نال لے جائے قبلہ میں برادری نو نال لے کے تے میں آ گیا کربلا دے میدان میں نو بڑا دور ٹائم ملے بڑی پیچھے میں نو جگہ ملی مرزا صاحبہ میرے پیچھے کیوں آندھا قبلہ میرے پہنچن تو پہلا حسین ایک استغاثہ بلند کیتا ہوا ہے حل من ناصر ینصرنا
18,000 आलम दी मखलूक किबला ये इस्तगासा सुन के ना आई, शायद ये इस्तगासा सुन के आई होए कि हुसैन पे आंदा आई कोई है जड़ा ज़हरा दियां धियां दियां चादरां बचावे। या ज़हरा या ज़हरा, आज जना रज के मुकान देनी है मेरे नाल वाला, मैं कोशिश करना जल्दी भी कर ला ते हुसैन दे मैं जुमले भी पढ़ ला। किबला 18,000 आलम दी मखलूक जमा, हर कोई पे आखिर सानू इजाजत दे, अगर ना देने सानू इजाजत दे। असां इन्हां मुसलमानां दा पेट अपने सिंगां नाल फाड़ छोड़िए। हुसैन फरमांदे ने ना, मैं हैवाना की जागे इंसाना नाल नहीं करानी, जाओ। छोटा हिरन बड़े नु आदा है और टुट चलिए, जख्मा चूर चूरे निसु सजादा। 7 या 8 कदमां ते गए, हाय ओ मेरा अल्लाह किवें बनांगा ते जवान बर्दाश्त किवें करनगे। 7 या 8 कदमां ते गए, हुसैन फरमाया वापस आ जाओ, उन्होंने पुत्रा मोया ना समझो, जदा मैं वस्तास ना मैं पहचान लिया तू मेरा हिरन है, ए हसन हिरा मुकरम हो गई है। अल्लाह से का सवाब वाला हुसैन दे रूह पहुंचे, मुकरम हो गई। सारी मखलूक नो हुसैन इजाजत दी ते किबला मेरी वारी आ गई। हुण जिगर ते हाथ रख के ये जुमला सुनो। हाँ मैं जिगर ते हाथ रखे जाफर तू मनो जुमला सुना, पता ते हुण पिया लगदा है हुसैन गरीब केड़ा हो गया है। जाफर करीब गए ते किबला मैं करीब जाके ते सलाम कीता, अस्सलाम अलैका या अबा अब्दुल्लाह। मेरा सलाम, तलवार तो मत्था जाके प्यादा जाफर वीर, मेरा भी सलाम। किबला मैं होर करीब जाके आखे आका मदीने ना टुरिया हो, मैनू दस्या विया कौन जेड़ा तेरे कतल दा ना चेंदा। मौला मैनू दस कौन है जेड़ा तेनू मारना चाहे, सानू इजाजत दे। सारी बरादरी आई खड़ी, असी इन्हां मुसलमानां को पुछ लवी। फरमाया नहीं नहीं मैं इमाम, मैं इंसानां दी जंग जिन्नात नाल नहीं करानी। आख बरादरी नो सवाए तेरे सब चले जाओ। किबला बरादरी रोंदी हुई टुर गई। मिर्जा साहब अल्लाह दा नाम है, अगली गल ना पूछ। फरमाया इयो गल ते पुछनी। आवाज आया हुण जिगर ते दोए हाथ रख ते वास्ता ही ज़हरा दे जख्मी पासे दा हुण सबर भी करना। हाँ मैं सबर कर सा जाफर भी सुना। मिर्जा साहब जदा एक आप रह गया, एक मैं रह गया। उठे कब्जा तलवार दे मत्था रख के मेरा हाथ नाप के आदा है जाफर वीर एक बारी मेरे नाल मैं तेनू उजड़ा होया पाग दिखा। या ज़हरा या समझ आवे तेनू मेरे नाल मैं तेनू उजड़ा होया पाग दिखा। मिर्जा साहब मैनू लाचा के एक लाश के करीब ले आया है। जे सुन सकते हो ते सुनो, इो जही लाश आई जिदा पता नहीं लगता सरांदी केड़े पासे पुआंदी केड़े पासे। जिस लाश के कई टुकड़े थे हुए पहले पहले कह के गाने वाला हाथ चुमिया है ते गाने वाला हाथ चुम के आदे सुनिया मेरे हसन दी निशान ए मेरा कासन सुता पे आए। मिर्जा साहब मैं करीब बह के टुकड़े आते बोसे देते मेरा हाथ नाप के आते वक्त थोड़ा रह गया एक होर लाश पे लाया। मिर्जा साहब जे सुन सकते हो ते सुन लो किवें आवाज आया है। मिर्जा साहब क्यों जई लाश आई यूसुफ सानी
انج لگتا ہے جی میں مدینے آلا محمد ستا میرا قریب بیٹھا ہے تے ویکھیا کیے انج کھبات چایا ہے تے تھلے پرچی دا زخم آئی زخم دے اتے سر رکھ کے پیاد ہے سجان میرا اکبر ستا میرا کدے پہلے آمیں میرا باغ وسدا کے آئی اے میرے اکبر نو لوگ عظیم تو لایا ہے مرزا صاحب میں نو آگا ہے میرے اکبر دلان دی ڈھیل لائی میری داڑھی چٹی ہو میری کمر جھک گئی ہے قریب ہے کہ میں اکبر دا سلام کیتا میں نو باری میوں چلے آئے اس جملے تے علم دی ایک شہادت ہو جانی ہے ہن مرزا صاحب میرا ہاتھ نہ پہ میں ڈرتا کھڑو تا میں پڑھا گا کہ میں جوان برداشت کی میں کر میرا ہاتھ نپ کے ایک لاش دے لے آئے لاش کے آئی فرات دا کنارہ فرات دے کنارے ایک لاش آئی جیتے تو بے بازو قلم مرحبا مرحبا نظارت ہو گئی ہے جی جی جیتے تو میں بازو قلم ہو گیا قریب ہے کہ پیاد ہے زعفر وید سنیانے میرا مان عباس سناوے اے میرا مانے اے میری فوج دا جرنیل میں سلام کیتا ہے شہید زندہ ہوتے اس جملے تے علم دیاں زیارتاں برآمد ہوتیاں میں دیکھیاں میں سلام کیتا ہے حسین دور ٹر گئے زعفر آتا ہے مرزا صاحب عباس دی آنکھ کھلی عباس کوئی ایو جائی گل کی تھی زعفر 3 دفعہ پرواز کی تھی 3 دفعہ زمین تے جھڑے آئے تے رو رو کے پیاد ہے زعفر ویر ذرا میری گل سونا کوئی گل کیتی ہے عباس زعفر طرف کے آئے حسین قریب آ کے موڑے پہ ہاتھ رکھے آئے آواز دے کے آدھے زعفر حوصلہ زعفر صبر کی پڑھ کے آئی آدھے مولا میں مر جاواں تے میں عباس کا جملہ نہ سنا آواز آکھیا کی ہے عباس آواز آیا مولا واسطہ ایمان دے زخمی پاسے دا مینوں اکو گل دا جواب دے زینب نالے یا زہرا زندہ فرزادہ جی جی یار ایک منٹ مولا دا علم پاک ایتھے کھلا رہے ہو ایتھے کھلا رہے ہو پیچھے رکھ دیو علم پاک کو اللہ دا نام ہے میرے قبروں کی زیارت کروا لیں دے ایتھے علم نام رکھ دیو میرے مولا دا عزیزہ عباس آدھے مولا اکو گل دا جواب دے زینب نالے آواز آیا او خیمینی میریاں بھیڑاں دے او خیمینی میریاں دھیاں دے علم پاک دے نال رکھ دے اللہ دا نام ہے زہرا دی عزت واسطہ علم ایتھے کھلا رہے تے جملے سنو آج میں رج کے مسیح پڑھنا ہے آواز آیا او خیمینی میریاں بھیڑاں دے بیٹا ایک منٹ او خیمینی میریاں بھیڑاں دے حسین پھر دور ٹر گئے بابر شاہ کوئی حکمت آئی ہن عباس کوئی گل کیتی ہے 3 واری زعفر پٹے آئے پٹ کے پرواز کیتی ہے حسین قریب آئے آواز آیا حوصلہ کر آدھے مولا دعا کر شالا زعفر مر جاوے آواز آیا کی بن گئے آدھے مولا مر جاوان دے عباس کی غربت نہ سنا آواز آیا عباس آخرہ کیا رو رو کے عباس آدھے زعفر بھی ہن حسین کو سجانا ہے حسین کی تھی قاتل دیاں منتاں کرنی ہے واسطہ ہی میرے کٹیاں بازواں دا شام غریباں تک کربلا دا ٹپا نہ چھڑے جو متا مسلمان زینب دی چادر کٹو کٹو اللہ کا نام ہے اللہ کا نام ہے زہرا کا نام ہے متا مسلمان زینب دی چادر لگ لائے اللہ کا نام ہے متا مسلمان زہرا دیا دھیاں دی چادر لگ لائے شادی بہ کے ایک لازہ بہ کے ایک مجھے وہ موقع روز روز نہیں بنتے اللہ کا نام ہے بہ جاؤ واسطہ زہرا
کی عزت کا پہ جاؤ جانتا مسلمان زینب دی چادر لٹ رہے آواز آیا زعفر ویر جے حوصلہ کریں تے ادھر آؤ نہیں تے ٹر جاؤ آقا میں حوصلہ کرسا مرزا صاحب آتے نے اگلی گال سنا آواز آیا اگلی گال کا پوچھ کیوں آواز آیا ہونے دے پتا پہ لگتا ہے حسین غریب کے ڈاؤ گیا ہے آواز آیا آقا زعفر تو میرا آقا ہے آج دے بعد میں تیروں آقا سدا گا واسطہ زہرا دی عزت دا دس حسین لتھا کیویں آواز آیا جے سن سکتا ہے تے سن بھجدے گھوڑے تو منہ دے بھار مٹی تے چھڑے یا زہرا شہادت سن سکتے تے سن بھجدے گھوڑے تو مٹی تے بھار چھڑے آئے ایک کمینے حسین دیا زلفائے چاہت کا لگنا زہرا بنائے زہرا بنائے تیری بات بنائے گا جو ایک کمینے حسین دیا زلفائے چاہت پایا ہے ایک حسین کا ہویا اٹھے آیا ہے ادھر بیٹھ کے آجا اور گھر بیٹھ کے یہاں پہنچے ادھر بیٹھ کے ایک کمینے حسین دیا زلفائے چاہت پایا ہے سکینہ قریب آ گیا دیے نہ مار میرا غریب بابائی میں پڑھتا جی جی سکینہ دیے پھٹی اماں میں نو اجازت دے میں بابے کو رہنیاں بابے کو آ گیا دیے بابا میں ملانائیاں آواز آیا کون سکینہ آدھیا دادیا تو چلیے نسو سجادا ستویں قدم تے تھی گئی ہے یا حسین کا موٹا جبریل آیا آواز آیا دینو واپس بلا میرا عرش بڑا بدائی تھی قریب آ گیا دیے بابا مارا نارے کہوڑے نہیں سید آتا ہے مسلمان آدھیا اٹھے پر چلیے جنسے مسلمان نارا دے دھیت پہ گردہ پہ کردے آیا شمر پہ غیرت آیا ہے وہ ساتھ ہے کی لگ دی آواز آیا لگ دی پہ تھی آدھے تو اٹھے نائن میں اٹھاوا حسین آدھے نے کانڈ کال میں تھی اٹھے نا ستویں قدم تے تھی گئی ہے یا حسین